ہیلو وی جٹو، آپاں جیہڑی گل رات کیتی سی نا، اوہ ہو گئی پوری تے پاکستان میچ جت گیا آ۔ تے ہن اک اک بڑک مار دیو، سارے اڈا دیو پھکیاں۔ تے ہن جیویں کہندے ہوندے نا وی تسلی کرا دتی، مطلب میچ جتیا نہیں وی رول کے رکھ دتے، رول کے۔ جیہڑے آ چاراں پنجاں دناں توں ات چکی ہوئی سی نا سارے ٹی وی چینلاں دے اتے، تے اوہ چاراں پنجاں دناں دی ات دا نتیجہ آ وی اج ایں رول دتے وی جیویں بھٹھی والی دی کڑاہی دے وچ دانے نہیں رلدے ہوندے، ایدھروں، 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 ہیں، وی 20 بھجا دتی پاکستان والے منڈیاں نے۔ تے شاباش دے اوہ حقدار آ تے اوہناں نے صبر وی بڑا کیتا آ۔ پچھلے پنجاں چھیاں دناں توں جیہو جیہیاں گلاں باتاں انڈیا دے نیوز چینلاں تے، تے اونج سوشل میڈیا تے جو ایہناں نے گند پایا سی، تے اوہدا اوہناں نے منہ توڑ جواب دتا آ۔ ایہہ کری جاندے سی، "باپ باپ ہوتا ہے، بیٹا بیٹا ہوتا ہے۔" آہ لے ویکھ لو فیر، جے اوہ بیٹا ہی آ نا، تے اوہناں نے کراتیاں تسلیاں۔ تے ہن آرامداری نال سوں جایا جے۔ ہن مینوں پتا آ وی مرچاں تاں بہت لگنیاں پچھوں، ایں ساڑ تاں بہت پینا آ اج۔ جیہڑیاں 4-4 فٹیاں تے 4.5-4 فٹے اینکر جیہے اوتھے، "ہم یہ کر کے رکھ دیں گے، ہم وہ کر کے رکھ دیں گے، پاکستان کو دھوست کر دیں گے۔" آہ ہن کدھر گئے سالیو تہاڈے دھوست؟ اج تہاڈا سارا کجھ ہی دھوست کر کے رکھ دتا آ۔ ہن جے تسیں بندے دے پتر ہووو تے اج توں بعد کدی پاکستان ول نا وی ایہو جیہی اکھ کر کے نہ ویکھیا جے تے نہ اوہناں دے خلاف کوئی گل کریا جے۔ اج تہاڈے منہ تے اوہناں نے چھتر مارے بھیوں بھیوں کے، بھیوں بھیوں کے چھتر مارے اج بھیوں بھیوں کے۔ تے 100 مار کے اوہناں نے اک گنیا آ۔ تے آہ سارے کوہلی شوہلی آ جیہڑے شرمے ورمے تے دھون دھون آ، اج دھوڑ دے بدلاں طرح اڈا دتے آ۔ دھوڑ ہی دسدی سی وچ وچ، ایہہ نظر نہیں سی آؤندا کوئی، بس دھوڑ اڈدی دسدی سی گراؤنڈ دے وچ۔ تے لکھ دی لعنت ایہو جیہی ٹیم تے جنہاں دے اتے، ایہو جیہے چولاں دے اتے ایں بڑیاں بھین چو پچھلے 5-7 دناں توں بڑکاں ماردے پئے سی۔ تے ہو گئی تسلی۔ ہن جے بندے دے پتر ہو گئے نا، تے ہن کدی وی ایہو جیہی کھچ کھچ نہ کریا جے میچ توں پہلاں۔ تے تسیں چکی سی ات، تے ات تے خدا دا ویر ہوندا آ، ایہہ گل ثابت ہو گئی۔ ایہہ ثابت ہو گئی گل تے تہاڈے منہ دے وچ نا ایں وی جیویں چھتر تن دتا آ۔ ہن جنے وی ہیگے نا میڈیا والے، تہاڈے منہ دے وچ چھتر تن دتا آ پاکستان والیاں نے، تے ایہہ نکلنا نہیں ہن کئی سال۔ ایہہ کئی سال نہیں نکلنا، کئی سال۔ تے چلو ہن اینی بڑی آ تہاڈی، تڑکے تڑکے اٹھ کے تہاڈی بے عزتی کرن دا بڑا نظارہ آؤندا پیا آ انڈیا والیاں دا، ہیں۔ تے پاکستان نہیں جتیا، ایہہ پنجاب جتیا آ تے ہندوستان ہاریا آ، پنجاب جتیا۔ میں ایہنوں ایہہ نہیں کہندا وی ایہہ پاکستان جتیا آ، ایہہ پنجاب جتیا، ہندوستان ہاریا آ تے ہندوستان نال ایہی ہونا چاہیدا سی۔ اوکے جی، رب راکھا، ست سری اکال۔